پر جاندے نہیں، غیب دا علم کہندے کھولے گج کے بولو اللہ رب رحمان دے کول، لیکن آپ خبراں کیویں دے رہے نے؟ لا محالہ اس بات تے ایمان لے آنا پینا ہے۔ والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ پاک قسمہ چک چک کے فرما رہے نے آمینہ دے لال صراطِ مستقیم دینے، ہدایت اور جنت دے رستے دینے، قرآن اند وما ینطق عن الہوى۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نہ نہیں جو بول دے، اپنے دل دماغ دی تمنا با مطابق نہیں بول دے، بلکہ قرآن دا ان ہوا الا وحی یوحی۔ حضور اللہ پاک دے آرڈر دے پابند نبی نے، وحی دے پابند نبی نے، آپ غیب نہیں جان دے، وحی دے پابند نبی نے، قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی دی۔ تین قسم ایکو بیس کٹ کرو، ساتھی بات چلاؤ۔ پہلے نمبر تے جبرائیل دے ذریعے اللہ پاک کوئی پیغام بھیج دے حضرات، یا نبیاں تے جڑا الہام ہوندا ہے اے بھی وحی۔ تیسری قسم نبیاں دے خواب بھی وحی ہویا کرتے ہیں حضرات، قرآن بھی وحی تے نبی پاک دی بات بھی حدیث بھی۔ والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ ان دے رتبے نہ کوئی تولے، ان دی کیڑا ریس کرے، جن دے لبا اتے رب بولے۔ سارے کو سبحان اللہ۔ نات خواہ جو تم پڑھ رہے سے نا تو سارے باواں چک چک کہندے سو ساڑھے وری کچھ بھی نہیں، ذرا کہو سبحان اللہ۔ حضرات نبی پاک دی ایک ایک بات سچی ہے، حق اور سچ، حرف آخر بات، پتھر تے لکیر، لوہے تے لکیر ہے، جو مرشد پاک فرما دے رائی دے دانے برابر بھی شک، آپ دیاں باتاں سچیاں بھی مٹھیاں بھی۔ حضرات دو تین جملے پھر کہا لگے دوریے، سوہرنا من موڑا اتوں گلاوی مٹھیاں، جن من لیا اونا جانوار سٹیاں، سونا من موڑا ساٹے یارو اتھے جا کے غم مک جان گے، ساٹے جے دیوانے جات مدینے وچ جان گے، ساٹے یارو اتھے جا کے غم مک جان گے، ساٹے جے دیوانے جد مدینے وچ جان گے، شہر او دے وچ جا کے ساواں جدو مکیاں، جن تک لے آئیو نا جانوار سٹیاں، سوہرنا من موڑا۔ اگلا جملہ بڑا کمال، یہ دے اندر 100% گرانٹے جے، اور تو انہوں شاٹ پہنی جے۔ پہلا جملہ سنا میری طرف ایکو ادھر گل سنیا جے، اور جویں ہندے چمن وچ پھول کلی کنے، جویں ہندے چمن وچ پھول کلی کنے، صدیق تے عمر عثمان علی ایک نے،
اور جویں ہوں دے ایکو کٹ سادی آواز کھولو مولوی صاحب دا زور نہ لگے سپیکر دا ہی لگے اور جویں ہوں دے چمن وچ پھول کلی کنے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکایو نا وچ پائیاں نے وتھیاں ایویں لوکایو نا وچ پائیاں نے وتھیاں جنہ تک لے آیو نا جانوار سٹیاں سوہنا من مونا میں گزارش کر رہا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی قرآن بھی وحی تے نبی پاک دی ایک ایک حدیث بھی وحی اے سنو ذرا دھیان نال میں پانچویں حدیث تانوں سنان لگا صحیح البخاری آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے تشریف فرمانے آقا اچانک بیٹھی ہیں رون لگ جاندے نے صحابہ کرام دی جماعت دائیں بھائی ادھر میری طرف دیکھو توجہ فرماؤ اے صحیح البخاری دے آقا بیٹھی ہیں رون لگ پہ روندیاں اتنے خبر بیان کر دینے آقا فرمان دینے صحابیوں اسلامی فوج دا جڑا سپاہ سالار جڑا لشکر آقا فرمان دینے میں مدینیوں ملک شام نو روانہ کیتا ہے اس لشکر دا سپاہ سالار زید بن حارثہ جنگ موتا دے اندر لڑدے ہیں آقا فرمان دینے زید بن حارثہ شہید ہو جان دینے رسی اللہ تعالیٰ نو حضرات موتا ایک جگہ دا نام ہے ملک شام اندر یہ تھے غزوہ ہو رہے ہیں اگر ملک شام تو مدینہ نبی پاک دے کل خبر بھیجی جائے کم از کم ایک مہینہ لگ جاندہ ہے لیکن میرے آقا مدینہ بیٹھے نے اپنے یاران دے اندر ادھر حضرت زید بن حارثہ لڑدے شہید ہوئے فوراً نبی پاک نے اتھے روندیاں حضرت زید بن حارثہ دی شہادت والی خبر بیان کر دیتی ہے آقا فرماندے نے زید پیارا شہید ہو جاندہ ہے ہون آقا فرماندے نے میرے چاچے دا بیٹا جعفر تیار رسی اللہ تعالیٰ نو سپاہ سالار بن گئے میں تھوڑی دیر گزری امام کائنات پھر رون لگ پہ روندیاں آقا فرماندے نے اور صحابیوں میرے چاچے دا بیٹا جعفر تیار بھی لڑدا شہید ہو گیا ہے اور تیجا سپاہ سالار عبداللہ بن رواحہ آگئے نے رسی اللہ تعالیٰ نو حضرات مارکہ ملک شام اندر ہو رہے ہیں جنگ موتا دی بات ہے مارکہ ملک شام اندر ہو رہا نبی پاک کے مدینے بیٹھ کے مارکے دیا خبرہ صحابہ دے اندر بیان کر رہے آقا فرماتے نے تیجا سپاہ سالار عبداللہ بن رواحہ بن گئے نے تھوڑی دیر گزری آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم رون لگ پہ اکھاں جو آنسو جاری نے آقا فرماندے نے صحابیوں میرا تیسرا صحابی اسلامی فوج دا تیسرا سپاہ سالار عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے نے اور سیف اللہ پاک دی تلوار خالد بن ولید آگئے نے خالد بن ولید چوتھے نمبر تے سپاہ سالار بن گئے نے تین سپاہ سالار یکے باتی کرے شہید ہو گئے اے خبران نبی پاک فورنی مدینے بیان کر رہے آقا فرماتے نے خالد آگیا ہے بیندیاں خالد دے ہاتھ دے اللہ پاک نے کامیابی فتح عطا کر دیتی ہے میں گزارش کرنا چاہنا مہینے دی مسافت دا سفر مار کے دیا خبران نبی پاک مدینے بیان کر رہے امیہ حضور دے غیب جان دی نہیں ایک میں خبران بیان کر رہے خدا دی قسم لا محلہ ایمان لے آنا پہنے انہو و اللہ وحی حضور وحید
پابند نبی نے، اللہ پاک دے آرڈر دے پابند نے، وحی دے پابند نبی نے۔ اے سنیا جے گل دھیان نال، اللہ ذوالجلال اپنے محبوب نو خبراں دس رہا ہے، نبی پاک اگے بیان کر رہے اے آپ دیاں پشین گوئیاں، آپ دا خبراں بیان کرنا، میں نوانا آپ دیاں باتاں دا پورا ہونا۔ حضرات نبوت دیاں سچیاں دلیلاں نے، نبوت دیاں سچیاں دلیلاں چھٹے نمبر تے حضرات میں صحیح البخاری جو غور بار سناوا 6ویں حدیث سوز رکھ گیا غور نال۔ امام کائنات مدینے بیٹھے، چکاں دے پیر بیٹھے ایک دن رو کے فرماندے نے صحابیو اٹھ پو صفاں سدیاں کر لو، حبشے دا بادشاہ نجاشی فوت ہو گیا ہے، صفاں سدیاں کرو، نجاشی دا غیبانہ نماز جنازہ ہی پڑھ لئی ہے۔ اور فیصل آباد والیوں حبشے تو کوئی بندہ خبر لے کے مدینے آئے، خدا دی قسم کم از کم 1 مہینہ لگ جاندہ ہے۔ حبشے در نجاشی فوت ہوئے ہیں، ایتھے فوراً اسی دن آمینہ دلال فرماندے نے ساتھیو اٹھ کے صفاں درست کر لو، نجاشی فوت ہو گئے، غائبانہ نماز جنازہ پڑھیے۔ رات کل سویا جے نجاشی رحمت اللہ علیہ حضور دا کلمہ پڑھیا لیکن ملاقات ثابت کوئی نہیں۔ نبی پاک مکہ اندر جب نبی پاک دے ساتھی ہجرت کر کے حبشے گئے، انادر جعفر تیار بن رضی اللہ تعالیٰ نو اٹھے گل بات ہوئی، تلاوت دا موقع ملیا، جعفر تیار نے سورہ مریم دی تلاوت عیسائیاں دے بادشاہ نجاشی نو سنائی۔ نجاشی عیسائیاں دا بادشاہ ہے، قرآن پڑھی جاندے نے، جعفر تیار سورہ مریم نجاشی نالے سنی جاندے ہے، ساروں قطار روئی جاندے ہے، سورہ مریم قرآن جعفر دی زبان نو سن کے نجاشی کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جاندہ ہے۔ نجاشی مسلمان ہو گیا رحمت اللہ علیہ، حضور دا دور بھی پایا ہے، کلمہ بھی پڑھیا۔ فیصل آباد والے ایک گل سمجھو، حضور دا کلمہ بھی پڑھیا ہے، دور بھی نبی پاک دا پایا ہے، لیکن حضور نال ملاقات نہیں ہو سکی۔ ان اللہ پاک دیاں مرضیاں نے حضرات انج دے عظیم بندے، انج دیاں عظیم ہستیاں جنہاں حضور دا کلمہ بھی پڑھیا، مسلمان بھی ہو گئے، حضور دا دور بھی پایا ہے، لیکن آپ نال ملاقات نہیں ہوئی۔ انج دے بندیاں دی تعداد 28 ایسے لوگ نے، 28 بندے ایسے جنہاں امام کائنات دا کلمہ بھی پڑھے ہیں، آپ دا دور بھی پایا ہے، لیکن نبی پاک نال ملاقات نہیں ہو سکی۔ حضرات تابعین دی اندر شامل نے، چکاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دینے حالت ایمان اندر جنہ میری زیارت کرے ہو صحابی تے اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ آقا فرما دینے حالت ایمان اندر جنہ صحابہ نہ ملاقات کرے تابعی او دیتے بھی اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ نجاشی اے تابعین دی جماعت وچوں رحمت اللہ علیہ یہ حبشے فوت ہو رہے ہیں، میرے آقا فرماندے نے ساتھیو صفا سدیاں کر لو، غیبانہ نماز جنازہ پڑھیے، نجاشی فوت ہو گیا۔ جیڑیاں خبرہ نبی پاک بیان کر رہے ہیں وہ میاں کس طرح کر رہے ہیں؟ ان ہوا الا وحی قرآن بھی وحی تے نبی پاک بھی حدیث بھی بولو، قرآن بھی وحی، پیارے پیغمبر دی ایک ایک بات بھی آقا تے اپنی مرضی نال بول دے ہی نہیں۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی وڈا ذوق تازہ کرا صرف 2-3 جملے۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا،
اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اوندے حسن و جمال دا ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا پنجاب تشریف لے آئے شیر پنجاب اہل حدیثاں دے نواب بابا تبلیغ جماعت دا عظیم سرمایہ تے اساس تشریف گھرنا آئے نے بس آگے نے استاد جی تے ہن میں جان والا اللہ پاک شیر نو تندرستی والی لمبی زندگی دے اللہ ساڈے شیخ بزرگاں نو تندرستی والی لمبی زندگی دے آمین کہو مار کا توجہ گجر صاحب ادھر میرے کول آ جاؤ توجہ ہے کہ کوئی نہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اوندے حسن و جمال دا ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا دا تابعدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اگلا جملہ بڑا کمال جی میری طرف دیکھو امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ بسوہا والا مکھڑا اس ٹکڑے وچ بسوہا والا مکھڑا یارا نال ستا اوتھے یار ویکھیا یارا نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا میں عرض کر رہا ان ہوا الا وحی قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو آپ بھی بات بھی وہی قرآن بھی حق اور سچ نبی پاک بھی باتاں بھی حق اور سچ حضرات 7ویں نمبر تے میں صحیح مسلم بھی روایت سناواں 7ویں حدیث سنا لگا میری طرف دیکھو حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تو بیان کرتے ہیں عمر بن خطاب نے فرمایا لوگو غزوہ بدر جنگ بدر تو ایک دن پہلا مات کا حق و باطل تو ایک دن پہلا نبی پاک نے ہاتھ اندر سوٹی پڑی ہے یا اپنے ہاتھ نال میدان اندر نشان لا رہے ہیں آقا خبراں بیان کر رہے ہیں جگہ دے پیر فرماندے نے صحابی ہو ایتھے کل ابو جال قتل ہوئے گا ایتھے عتبہ قتل ہوئے گا ایتھے شیبہ ماریا جائے گا خدا دی قسم عمر بن خطاب بیان کرتے نے نبی پاک نے جتھے نشان لایا اس جگہ نو میں یاد کر لیا جس کافر دا نام لیا میں نام بھی یاد کر لیا اگلا دن حضرات ایک دن بعد غزوہ بدر جنگ بدر ہوئی عمر بن خطاب بیان کرتے صحیح مسلم دے خدا دی قسم جتھے نبی پاک نے اشارہ کر کے نشان لگایا ایتھے ابو جہل قتل ہوگا اگلے دن مار کے اندر عمر بن خطاب فرماندے نے میں دیکھیا جتھے نبی پاک نے نشان لگایا ہے اتھے ابو جہل قتل ہو کے جہنم دا پالن بن گیا خدا دی قسم ایک انچ بھی ادھر
ادھر نہیں، جتھے نبی پاک نے نشان لگایا اوتھے ابو جہل ڈگیا جہنم روانہ ہو جاندا ہے۔ او میاں اے جڑیاں پشین گوئیاں نبی پاک فرما رہے نے، اے جڑیاں آپ مستقبل دیاں خبراں دے رہے نے، کیویں دے رہے نے؟ لا محالہ ایمان لے آنا پینا ہے۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی آٹھویں نمبر تے صحیح مسلم دی ایک اور روایت سنو، اتھے بھی نبی پاک خبر بیان کر رہے ہیں آقا دیاں پشین گوئیاں نبوت دیاں سچیاں دلیلہ آپ خبر دے رہے نا من وحن آپ دیاں باتاں پوریاں ہو رہیاں کیوں؟ قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، صحیح مسلم دے آقا فرماتے نے صحابیو، آقا فرماتے نے جگہ دے پیر نے فرمایا ساتھیو ایک وقت آئے گا یمن تو ایک قافلہ چل دیاں مدینے آئے گا، یمن تو ایک قافلہ مدینے آئے گا۔ اے نبی پاک پشین کوئی دے رہے، اے آپ خبراں بیان کر رہے نے، آقا فرماتے نے اس قافلے اندر بڑے بڑے لوگ ہون گے، ایک آدمی جن دا نام اویس کرنی ہوئے گا رحمت اللہ علیہ، ایک آدمی جن دا نام اویس کرنی ہوئے گا وہ بھی قافلے نال مل کے یمن اندر آئے گا۔ اے نبی پاک خبراں دے رہے نے، پشین گوئیاں فرما رہے، آقا فرماتے نے صحابیو اویس کرنی نو برس دی بیماری لگے گی، وہ پھر اللہ پاک اگے دعا کرے گا، اللہ پاک انہوں برس دی بیماری تو تندرستی عطا فرما دیں گے، پورے جسم تو بیماری مک جائیں گی، پورے جسم تے ایک درم و دینار دے برابر نشان تے چٹاخ پاکی رہے گا۔ آقا فرماتے نے اودی امی بھی ہوئے گی، جس بندے نہ ملاقات ہوئے اپنے لیے دعائیں مغفرت کروا لے آجے، انہوں کیا جی اللہ پاک دے ہاں دعائیں مغفرت کر دے وے۔ اے خبران نبی پاک نے بیان کی دی، میری طرف ایک خبر سنو، آقا نے خبران بیان کر دی، خدا دی قسم میرا تے میری جماعت آکیتا ساڈا منہج کی ہے، دعوت پیغام کی ہے، لوگوں نبی پاک دی بات حرف آخر بات پتھر تے لکیر لوہے تے لکیر ہے، مرشد پاک جو فرما دین آپ دی بات کدی بھی غلط نہیں ہو سکتی۔ اے ساڈا ایمان اعتقادی یقین ہے، جویں قرآن دیاں ایتاں انج نبی پاک دیاں باتاں نے، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی، آپ نے خبراں دے دتیاں جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے جاندے نے۔ میرے مرشد پاک دے بعد حضرت ابو بکر دا دور آیا، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو چلے گئے، ابو بکر دے بعد عمر بن خطاب دا دور آیا ہے۔ سنو نوجوانوں بابے اور رب دا واسطہ جے میری طرف کھول دے گل سنو، عمر دا دور آیا رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن گزرتے جا رہے نے، ایک قافلہ ایک دن مدینے آیا، یمن تو قافلہ مدینے آیا ہے، لوگاں نو پتہ لگا دور کی امیر المومنین کر گئے، امیر المومنین یمن تو قافلہ آیا ہے، لوگ تو اڈینا ملاقات کرنا چاہتے ہیں۔ عمر بن خطاب دے ذہن اندر ہو نبی پاک دیاں باتاں خبراں پشین گوئیاں آ گئیاں، جلدی نہ اٹھ کے یمن والے لوگاں کو چلے گئے، سلام دعا پوچھ دیاں دس دیاں، امیر المومنین پوچھ دینے یمن والے ہو تو اڈے اندر کیا کرم قبیلے نہ تعلق رکھ والے کچھ لوگ آئے نے، دسیا گیا جی آئے نے، اے کونے اندر بین والے کرنی نے، کرن قبیلے نہ تعلق رکھنے والے۔ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں لوگاں دے اندر چلے گئے، حضرات راوی بیان کرتا ہے امیر المومنین عمر بن خطاب دے اونٹ دی مہار رسی زمین تے گر جاندی ہے، ایک بندہ اگے بڑھیا انہیں رسی چوکے امیر المومنین نو پکڑائی، یا اس آدمی دی رسی مہار گر گئی، امیر المومنین عمر بن خطاب نے رسی چوکے پکڑائی ہے، ایتھے ایک دوجے نو مہار تے رسی پکڑا دیا، جان پہچان ہو گئی۔ عمر فرماندے نے بھئی تیرا نام کی ہے؟ اے بول کے آندا امیر المومنین میرا نام اویس ہے، لوگ میں نو اویس کرنی کہندے نے، رحمت اللہ علیہ
نبی پاک نے اپنی زندگی اندر فرمایا یمن تو قافلہ آئے گا, خبر پوری ہوئی. آقا فرماتے ہیں انہاں دے اندر ایک عبیس کرنی آئے گا رحمت اللہ علیہ. دوجی خبر بھی پوری ہو گئی. عمر بن خطاب دے ذہن اندر ساریاں باتاں نے جلدی نہ پوچھ دینے عبیس کیا تینوں کوئی پرستی بیماری لگی سی یا کوئی نہ پرستی بیماری؟ عبیس آندا جی امیر المومنین مینوں پرستی بیماری لگی سی, سارا جسم پرستی بیماری اندر مبتلا ہو گیا. عمر فرماتے نے پھر کی بنیا؟ عبیس آندا میں رب کے دعا کی تھی, اللہ پاک نے مینوں شفاواں دے دتیاں نے. خبر بھی پوری ہو گئی. حضرت عمر فرماتے ہیں تیرے جسم سے کوئی پرستی بیماری دا نشان باقی ہے یا کوئی نہ؟ عبیس رحمت اللہ علیہ فرماتے ہیں امیر المومنین میرے پیٹ دے اوپر ناف دے قریب ایک درم و دینار دے برابر چھوٹا جا نشان باقی ہے. اے خبر بھی پوری ہو گئی. حضرت عمر فرماتے ہیں عبیس تیری امی دا کی بنیا؟ عبیس فرماتے ہیں میری امی جیوندی ہے, اللہ دیاں رحمتاں نے اے سارا مقام شان امی دی خدمت دی وجہ نال ملی ہے. حضرات دو تین مرتبہ عبیس رحمت اللہ علیہ مدینے نبی پاک دی ملاقات لے آئے. مرضیاں اللہ پاک دیاں, نبی پاک مدینے باہر کسے غزوے نہیں گئے ہوئے نے, نبی پاک نہ ملاقات نہیں ہو سکی. میں اگے عرض کیتی ہے ایسے عظیم بندے جنہ حضور دا کلمہ بھی پڑھے ہے, نبی پاک دا دور بھی پایا ہے, انہاں بندیاں دی تعداد کل 28 دے قریب عظیم ہستیاں نے جنہاں حضور دا کلمہ بھی پڑھیا, حضرات آپ دا دور بھی پایا ہے, لیکن نبی پاک نہ ملاقات نہیں ہو سکی. انہاں دا نجاشی بادشاہ اے عویس کرنی رحمت اللہ علیہ کل ملا کے 28 بندے نے. عویس کرنی رحمت اللہ علیہ نال ملاقات نہیں ہو سکی. میرے آقا نے عویس دے متعلق خبراں دتیاں, اے ساری عظمت شانہ ماں دی خدمت دی وجہ نال ملیاں نے. فیصلہ باد والےوں میں تے دعا کرنا چاہنا یا اللہ جنہاں دی امی جیوندی ہے خدمت کرن دی توفیق دے دے, تے جنہاں دی امی تر گئی ہے اے میرے اللہ انہاں ماواں دیاں قبراں نو جنت پاک دے باغیچے بنا دے. یا اللہ جنہاں دی امی تر گئی آخرت دیاں منزلہ آسان فرما, اچھی آمین کہو. ایتھے دو تین جملے سن لو پھر گل لگے توڑیے. ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں, ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں, نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. ماں مرے تے پتر کلے ہو جاندے, ماں مرے تے پتر کلے ہو جاندے, کئی ویکھے نے رو رو چلے ہو جاندے. ہے خوش قسمت ماپے جس دے کول میاں, نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں, نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا لاگے کوئی نہیں بہندا ہے. ماں باجو لک لک رونا پیندا ہے, لنگ دی باقی ساری زندگی بور میاں, لنگ دی باقی ساری زندگی بور میاں. نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میں, ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں. نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. حضرت سیدنا عمر بن خطاب فرما
فرماتے ہیں ویس تیری ماں دا کی بڑیا؟ فرمایا میری اماں جیوندی ہے، اللہ پاک دیاں رحمتاں نے اے ساریاں خبراں پوری ہوئیاں، آقا دیاں باتاں من وعن پوریاں ہو گئیاں۔ عمر بن خطاب فرماندے نے اوے ویس تینوں رب دا واسطہ ہی میرے لیے دعا کر دے کہ رب مینوں معاف کر دے وے۔ صحیح مسلم جے گپ نہیں دے۔ عمر بن خطاب فرماندے نے اویس میرے لیے دعا کر دے مینوں اللہ پاک معاف کر دے وے۔ اویس کرنی رحمت اللہ علیہ فرماندے نے اے امیر المومنین تساں نبی پاک دے صحابی ہو، تہاڈی شان کیڑی گھٹ ہے؟ ایتھوں اے بھی پتہ لگا اویس کرنی صحابی نہیں، عمر صحابی نے رضی اللہ تعالیٰ عنہ۔ اے اگلے الفاظ مسند احمد دے الفاظ نے، نبی پاک فرماندے نے تابعین وچوں بہترین بندہ اویس کرنی ہے رحمت اللہ علیہ۔ تابعین دی جماعت وچوں بہترین بندہ اویس کرنی ہے رحمت اللہ علیہ۔ اے میرے پاک پیغمبر نے فرمایا ہے، حضرت عمر فرماتے ہیں اویس سانو جگاں دے پیر نے تیرے متعلق پشین گوئیاں تے خبراں دتیاں، وہ ساریاں خبراں سچ ثابت ہوئیاں نے تے نبی پاک نے بھی کہا سی جن دن ملاقات ہوئے وہ اپنے لیے دعائیں مغفرت کروا لوے۔ سانو ساڈے مرشد پاک نے فرمایا سی اویس تینوں رب دا واسطہ دعا کر دیو۔ سیدنا اویس کرنی رحمت اللہ علیہ نے ایتھے دعا کر دی تھی عمر بن خطاب دے متعلق۔ حضرات میں عرض کرنا چاہنا 8ویں نمبر تے اے حدیث سنا کے میں عرض کر رہا مسئلہ سمجھا رہا۔ خدا دی قسم نبی پاک غیب تے جان دی نہیں، اے مستقبل دیاں خبراں کیویں بیان کر رہے نے، اے پشین گوئیاں نبوت دیاں سچیاں دلیلاں نے، میرے مرشد پاک جڑیاں خبراں دے رہے نے۔ خدا دی قسم وحی ہے، آسمان والا رب اپنے آخری نبی نو خبراں بیان کرتا ہے۔ نبی پاک کے بیان کر دے کیوں؟ وما ينطق عن الهوى، حضور اپنی مرضی نال نہیں جے بول دے، اللہ پاک دی آرڈر نہ بول دے نے۔ ان هو الا وحی قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو وحی۔ حضرات صحیح البخاری دے ایک دن میرے پاک پیغمبر اے جڑی میں روایت سنان لگا ہے، اس حدیث اندر 3 خبراں نبی پاک نے بیان کی دیا۔ آخری گل جے میں تھوڑی جان چھڈن لگا وا، میرے مرشد پاک فرماندے نے ربیع الاول دی 12 آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ رضی اللہ تعالیٰ عنہ۔ اے صحیح البخاری ہے تے فاطمہ بیٹی آ گئی، میرے آقا فرماندے نے بیٹی یہ پہلی خبر تے غور کرنا میں گل مکاواں۔ آقا پہلی خبر بیان کرن لگے اے بیٹی فاطمہ میں تیرا بابا دنیا چھوڑ کے جا رہا ہوں، اللہ پاک دی ملاقات نو پسند کر لے اور میری تیری جدائی ہے۔ جدوں نبی پاک نے اپنی وفات دی خبر بیان کی تھی تے سیدہ فاطمہ رون لگ پئیاں، زارو قطار رون لگ پئیاں۔ میرے پاک پیغمبر نے نالی دوجی خبر بیان کر دیتی ہے اے بیٹی فاطمہ میرے خاندان وچوں اہل بیت وچوں سب تو پہلا جنت اندر تو میرے نال آ کے ملاقات کریں گی۔ اس خبر اندر سیدہ فاطمہ دی وفات دا تذکرہ ہے۔ میرے آقا نے تیجی خبر بیان کر دیتی۔ آقا فرماندے نے بیٹی یہ نہ رو، اللہ پاک نے تینوں تمام جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ 3 خبراں صحیح البخاری دے 3 خبراں نبی پاک نے بیان کی دیا۔ حضرات ربیع الاول دی 12 شدت چاشت دا ٹائم ہے جدوں اونٹ دے بچے تے پاؤں جلدے نے۔ پہلی خبر پوری ہو گئی، امی عائشہ بیان کر دیا نے حضور دنیا تو تشریف لے گئے۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے گئے۔ 12 ربیع دی صبح نور اجالا سی، میرے محمد پڑھتے
اللہم بالرفیق الاعلی سی. اے خبر پوری ہو گئی. امی عائشہ نے کھڑکی کھول کے مسجد اندر آواز ماری, اے نبی پاک دیو یارو آمینہ دلال دنیا تو تشریف لے گئے کہ آپ بننا پورے مدینے اندر قیامت صغرا پر پاؤ جاندی ہے. میں گل مقامہ شاک کٹ کرا. ایک بکریاں دا چرواہا بکریاں لے کے جا رہے ہیں, کدے زمین تے ڈگ دے تے کدے کھڑا ہوندا ہے, کدے ڈگ جاندا کدے کھڑا ہو جاندا ہے. حضرت ابو بکر صدیق دیاں نظراں پئیاں. ابو بکر فرماندے اے بھتیجیا کی گل ڈگنا تے کھڑا ہونا ہے؟ اے رو کے آندا چاچا کیا تانوں نہیں پتا آمینہ دے لال سانو یتیم کر گئے نے, حضور دنیا تو تشریف لے گئے. حضرت ابو بکر تو جلدی دوڑے اپنی بیٹی عائشہ دے کرے حجری اندر آئے. میرے مرشد پاک دے جسم تے سفید یمنی تاری دار چادر دیتی ہے. بخاری اندر لکھے ہے ابو بکر نے چہرے تو کپڑا ہٹایا ہے. میرے مرشد پاک دا متھا چوم لیندے نے, روئی جاندے نے تے رو کے ابو بکر کہندا کیے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینوں سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چہرہ پاک تائی. وہ کہندا صدیق پہلا میں مر جاوندا دکھ حبیب والا میں تھی چریا نہیں جاوندا. نبی محمد صلی اللہ علیہ وسلم میری قبر تے آوندا تا ہوندی آسانی میرے تائی. حضرت ابو بکر رو رہے. حضرات میں گل لگے تو رہا نبی پاک نے اپنی وفات دیاں خبراں بیان کی دیاں نے. وہ خبراں اسے دن پوریاں ہو گئیاں. آقا تر گئے, صحابہ رو رہے نے, آپ کی جدائی اندر جانور رو رہے نے. میں نو ٹائم اجازت نہیں دے رہا ایک ایک صحابی دا دکھ تے غم بیان کرا. بلال گلیاں دے اندر ڈگدا پھردا تے کہندا پھردا ہے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پئیاں لمبیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدا نہیں. اللہ صحابہ رو رہے. مدینے اندر قیامت صغرا ایمانداری نہ مینوں جواب دیو سکی بیٹی فاطمہ دا کی بندا ہوئے گا؟ رضی اللہ تعالیٰ نہ بیٹی بھی ہوئے جن دے متعلقات آقا فرماتے فاطمہ بذات منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا جسم دا حصہ ہے. اتنا پیار بیٹی نال. ابو تر گئے نے ذرا ایک منٹ لی سوچے آجے بیٹی دا کی بڑے ہوئے گا. فاطمہ دا ماں جمعہ پرا کون کوئی نہیں کہ بہنوں دلاسے دے وے. بہنہ بھی تر گئیاں دلاسے دین والیاں. امی خدیجہ بھی دنیا تو تر گئی ہے. آج ابو بھی تر گئے. خدا دی قسم فاطمہ رو رہی ہے. صحیح روایات اندر آندا ہے نبی پاک دے بعد نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ 6 ماہ زندہ رہیاں نے. ایک دن بھی ہنسیاں نہیں. ہمیشہ ابو دی یاد اندر روندیاں رہندیاں. اور تر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے. دل نہیں لگدا محمد بخشا ہو جائیے کیڑے پاسے. یا اللہ جنہ دے ابو تر گئے آخرت دی منزل آسان فرما آمین کو. تے صرف 2-3 جملے تے گل لگے توری ہے. آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں, ادھرو نکلن ویک راواں باپ دیاں. اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا. بچیاں دے نال چل دیاں ساواں
بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں غصے وچ بھی باپ محبت کردا اے دھپاں بارش پالے سب کچھ چردا اے سنگنے رکھ دے وانگوں چھاواں کاٹے رکھ دے وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دیاں باپ کبھی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کبھی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کبھی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویکھ راواں باپ دی خدا را جی ابو جیندے نے دی ابو دی خدمت کرو خدا دی قسم میرے مرشد نے فرمایا الوالدو اوشد ابواب الجنہ باپ نو رب نے جنت دا مین دروازہ حضور فرماندے نے باپ جنت دا مین دروازہ ہے چاہے دی حفاظت کر لو تے چاہے نسایاں کر لو سیدہ فاطمہ 6 ماہ رو رو کے ابو دی جدائی اندر گزارے ایک وقت آیا ہے سیدہ بیمار ہو جاندیاں نے امیس نو کہا مینوں پانی گرم کر دے میں غسل کرنا ہے کپڑے پہن کے باہر بیڑے اندر بہ گئیاں دوجی خبر صحیح البخاری دی دوجی خبر پوری ہون لگی جے حسنین کریم میں نو سینے لایا ہے ام کلثوم زینب نو سینے لایا رو کے سیدہ فرماندی نے بچے ہو اج رج رج کے امی امی کہہ لو انج لگدا ہے میں دنیا ہی چھڈ جانا حضرت علی آئے رضی اللہ تعالیٰ عنہ علی پاک فرماندے نے فاطمہ کیوں رونی ہے حوصلہ کر فرمایا علی تھوڑی دیر پہلا میں ستی ہوئی سا طبیعت خراب میں لیٹ گئی تے میں نو خواب آئی ہے خواب اندر میری ملاقات میرے ابا حضور نال ہوئی ابو نال ملاقات ہوئی ہے نبی پاک نے فرمایا بیٹی میں تیرے کول مونچ گیا ہوں اداس آئی ہے بیٹی ابو نو کدوں ملے گی میں جنت اندر تیرا انتظار کر رہا ہوں فاطمہ فرماندیاں نے علی لگتا ہے اور میں دنیا چھوڑ کے چلی ہیں اسے دن شام نو رحلت فرما گئیاں او بخاری دی روایت نبی پاک نے 3 خبریں بیان کی دیاں فرمایا بیٹی ہے میں تیرا بابا دنیا تو جا رہا اے ربیع الاول دی 12 نو خبر پوری ہو گئی فرمایا بیٹی ہے میرے بعد میرے اہل بیت وچوں سب تو پہلا جنت اندر تو میرے نال ملاقات کریں گی میرے علماء بیٹھے میں آقا دے بعد اہل بیت اندر سب تو پہلا سیدہ فاطمہ دی وفات ہوئی ہے جا جنت اندر ابو نہ ملاقات کی تھی دوجی خبر بھی پوری آقا نے تیجی خبر بیان کی تھی بیٹی ہے اللہ پاک نے تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے اے جتنیاں خبراں پشین گوئیاں نبی پاک کی میں بیان کر رہے میں لا محالہ اس بات ایمان مضبوط کرنا پڑنا ہے قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی ان ہوا الا وحی اللہ کرے سچے نبی عظمت شان والے پیغمبر دی اللہ پاک سچی تابعداری نصیب کرے آمین جڑا اتنا اونچا نبی ہے بغیر کسی شرط شروط دی اسی اس پیغمبر دے سچے تابعدار بن جائیے آمین کو ہدایت آ جان دے بعد
رستہ تے مومنین صحابہ دا رستہ چھوڑ کے اپنی من مرضی کردا ہے، نولیہی ما تولا، اللہ پاک پھر انہوں ادھر ہی پھیر دیندا ہے، حتیٰ کہ رب جہنم دا بالن بنا دیندا ہے۔ اللہ کرے حضور دی سچی تابعداری اللہ پاک محبت نصیب کرے، آمین کو۔ تے زندگی دا کوئی پتہ نہیں، اے دو جملے سن لو میری گل مک گئی۔ مٹیاں دے دھلے جڑے اپنیاں من مرضیاں کرنے والے، شیطان نو راضی کرنے والے، قرآن و سنت دی مخالفت کرنے والے، اپنی موج مستی اندر ترے پھر دے، انہاں لی میرا پیغام، مٹیاں دے دھلے جدوں ڈیرا ساڈا ہونا کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان ول جاویں گا، جس دن تو اگلے جہان ول جاویں گا، میچ لگے اکھیاں تے چٹا جوڑا پاوے گا، تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تیرے کنے شان رونا مٹیاں دے تھلے۔ اے جڑے میرے بابے بزرگ بیٹھے، رب دا واسطہ انہاں کے ہاتھ بن کے پوچھو بابا جی تواڈے آبا و اجداد دیاں قبراں کتھے نے ذرا دسو۔ خدا دی قسم اکثر بابے رو کے کہن گے مولانا اسی اپنے آبا و اجداد دیاں قبراں دے نشان بھول چکے ہیں، نشان مٹ دے جا رہے۔ اور منصور آباد فیصل آباد والے ہو ایک وقت آن والا ہے، میں تر جانا ہے، رات تساں بھی تر جانا ہے، پھر وقت آئے گا آستہ آستہ ساڈیاں قبراں دے نشان بھی مٹ جان گے۔ قبراں کی پیغام دے رہی ہیں سنے آنجے، اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں، اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں، مٹی دیاں ڈھیریاں بھی سدا نہیں رہندیاں، قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے شان رونا مٹیاں دے تھلے۔ ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ پاک زندگی اسلام والی موت ایمان والی نصیب کرے۔ آجی راشد صاحب مدن پورے والے میرے پرادہ کی نام شیخ محمد بلال صاحب تشریف لے آئے نے، چھٹی دے معافی، اچھا کوئی معافی نہیں۔ ایک فرمایا ہے جے دو تین جملے سن استاد جی سنا دیں ساری رات خدا دی قسم اے جی گل استاد نہ کرتی تے سینہ چوڑا ہو گیا، ہن پویں منٹ بعد میں تقریر چھڑ دیاں پر چس آ گئی، چس آ گیا استاد جی، یہ بھی میرے نے استاد جی، ہائے سبحان اللہ، سنی میں پانی نہیں پی